میرے نال ہے جناب میرا چنا منا عبدالہادی۔ تے اسی جناب نکلے آں باہر سیر کرن۔ او کی کرن ڈئے او؟ بچے جناب لگے نیں آرے۔ ہادی، موسم وی بڑا زبردست ہے۔ اور ایہہ جناب دیسی جگاڑ دے نال لکڑ توڑی ہے، ایہہ ہونڈے دی مدد دے نال جناب۔ ماشاءاللہ، ایہہ جناب اوہناں دا ڈیرا ہے تے ایہہ صرف اوہناں دا جیہڑا ہے نا مچھلی فارم ہے۔ تے بزرگاں دا دل جیہڑا نا ڈیریاں دے وچ ہی ہوندا ہے۔ ایہناں دی جان ہوندے نیں ڈیرے۔ ڈیرے توں بغیر جیہڑا نا سمجھدے نیں ساڈا وجود جیہڑا ہے نا اوہ بالکل۔ السلام علیکم دوستو، کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں۔ تے تسی ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ میرے نال ہے جناب میرا چنا منا عبدالہادی۔ تے اسی جناب نکلے آں باہر سیر کرن واسطے۔ لائٹ سی بند، لائٹ کرن ڈئی ہے بڑا ہی جناب تنگ۔ تے باہر ماشاءاللہ موسم بڑا خوبصورت ہو گیا سی۔ تے عبدالہادی کہندا سی جی چلیے سیر کرن واسطے۔ تے اسی جناب بٹھے، کوٹ محمدی تے جناب ڈھینگروالی، ایہناں پنڈاں نوں جناب کراں گے اپنی ویڈیو دے وچ ایکسپلور۔ تے رستے دے وچ جیہڑے خوبصورت مناظر ہوندے اوہ جناب تہانوں دکھاواں گے۔ تے کوشش کراں گے کسے ڈیرے تے بہہ کے جناب کریے گپ شپ۔ تے چلنے آں جناب اپنی منزل دی طرف۔ چلیے جناب۔ جی، چلتے ہیں۔ چلو جی، گو۔ واہ جی واہ، ماشاءاللہ، بڑا خوبصورت جناب ادھر دا منظر۔ او کی کرن ڈئے او؟ بچے جناب لگے نیں آرے۔ ہادی، موسم وی بڑا زبردست ہے اور روڈ وی بڑا زبردست ہے۔ کی خیال ہے پنڈ؟ کون سا کھانے پینے کا؟ یہ کھانا پینا ادھر ہن کچھ کھان واسطے لبھنا ہی ہے۔ او جی اگے پچھے بکریاں جیہڑے نا چارن ڈئے نیں۔ اجے نہیں رجیاں، نہیں رجیاں۔ ہادی، پانی ہو گیا نالے والا، فل بھر گیا نالا۔ کوئی گل نہیں۔ اسی جناب ایس ویلے پہنچ چکے آں میاں محمد بوٹا صاحب اوہناں دے ڈیرے دے اتے۔ تے ماشاءاللہ ایہہ جناب اوہناں دا ڈیرا ہے تے ایہہ صرف اوہناں دا جیہڑا ہے نا مچھلی فارم ہے۔ اس توں بعد ایہہ جناب اوہناں دا بیلنا جیہڑا جناب شروع ہو جانا وے سردیاں دے وچ۔ تے ایتھے جناب کڈھی جائے گی روہ، گڑ، شکر، سب کچھ جناب۔ ایہہ اوہناں دا کماد لگا ہے بڑا جناب، کماد جیہڑا نا تقریباً وڈا ہو گیا تے ہور اپنا تقریباً مہینے ڈیڑھ تک جیہڑا نا کماد پک کے تیار جیہڑا نا ہو جانا۔ تے سردیاں دے وچ جناب ایتھے گرما گرم گڑ جیہڑا نا اسی کھانا۔ ہادی، کھادا کدی گڑ ایتھوں؟ نہیں۔ کیوں؟ کھایا نہیں۔ گھر تو میں لے کے جاتا تھا، گھر نہیں کھاتے تھے؟ کھاتا ہوں۔ تے انشاءاللہ جی ایکا تہانوں لے کے آواں گے سپیشل جناب ایتھے، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ بڑی مزیدار جگہ جناب، کھلی ہے، ٹھنڈی ٹھنڈی آب و ہوا تے ٹھنڈی ٹھنڈی ہوا چلدی ہے۔ ایتھے لائٹ نہ وی ہوئے تے گزارا جیہڑا نا اوہ بہترین چلدا ہے۔ ہادی، درخت کنا خوبصورت ہے۔ گھنا وی ہے نا۔ تے ایتھے بندہ روزانہ آ کے لیٹ جایا کرے، ہیں؟ کتھے؟ یہ وہ تو پلاٹ کے اندر۔ ہاں، نہیں، اوہ گھونسلا نہیں، اوہ ویسے ہی جیہڑا نا درخت اوہ کھوکھلا ہو گیا، اوہدی وجہ نال لگن ڈیا کہ چڑیا دا گھونسلا۔ ایہہ جناب تہانوں دکھانے آں جی۔ ایہہ جناب ہادی کہن ڈئے ایہہ گھونسلہ اے، لیکن ایہہ گھونسلہ نہیں، ایہہ شاید آپ ای جیہڑی اے نا، ایہناں نے جگہ بنائی، ایتھے کوئی چیزاں چوزاں رکھ رکھ لیندے نیں۔ آہ بوتلاں شوتلاں وچ رکھیاں ہوندیاں۔ ایہہ جی ایدھر فصل لگی اے مونجی دی، اوس طرف جیہڑا نا پیٹر چلن ڈیا وے، تے پیٹر دی جیہڑی جناب اوہ آواز آن ڈئی اے۔ ہاں جی ہادی صاحب۔ جی۔ کی ایتھے کھانا؟ تے کھان واسطے وی کجھ نہیں ہے۔ آب و ہوا ای اے اپنا، ہوا ہوو کھا سکنے اسیں، کی خیال اے؟ یقین کرو، اینا کو سکون اے جناب ایتھے کہ مزہ آن ڈیا جناب۔ ایہہ ہوا دے ٹھنڈے ٹھلے ہولے جیہڑے نیں جناب، اوہ آن ڈئے نیں۔ تے دل کردا ایتھے ای سکون دے نال جناب ستے رہیے کوئی گھنٹے دو چار جیہڑے، شام ہوئے گی تے اٹھ کے گھر ٹر چلاں گے۔ کیونکہ نہ تے کول آبادی اے، درخت ای درخت نیں ہر طرف۔ تے فیر بس دل کردا کہ سکون نال بندہ بیٹھا رہے۔ باہر دی آب و ہوا دا مزہ ای جیہڑا نا، اوہ جناب اپنا اے، کیونکہ نہ کوئی شور شرابہ ہوندا اے، نہ جناب اپنا کوئی کسے دی خبر خبار ہوندی اے، بندہ مزے نال لیٹیا رہندا۔ ہادی صاحب، فیر کدوں شام نوں چلیے ایتھوں؟ جی۔ جے گھر کوئی 100 جی ملن والا ہوندا تے اوہنوں کی کہاں گے؟ کہیں گے ہم قصور گئے ہیں۔ بس جھوٹ بولی جائیے۔ جہانگیر کی کرن ڈیا؟ آہ جناب، ایہہ جناب دیسی جگاڑ دے نال لکڑ توڑی اے، ایہہ ہونڈے دی مدد دے نال جناب، تے ایہنوں کھچ کے جناب اگلے نے اوہ تھلے ماریا۔ میاں جی ہونی جناب سانوں ایتھے نہیں ملے، اوہ کتے گئے نیں اپنا جناب گھر کوئی لنگر شنگر کھان واسطے، تے ہن اوہناں آنا اے شام نوں ایتھے۔ تے ماشاءاللہ اپنے ڈیرے دے اتے ای رات نوں سوندے نیں ایہہ مزے دے نال جناب، کیونکہ ایتھے ظاہر اے اوہناں دا پیٹر لگا اے، ٹرانسفارمر اے، موٹراں نیں، تے اوہناں دا وی خیال جیہڑا نا اوہ رکھنا بڑا ضروری ہوندا اے۔ تے ایس واسطے جناب اوہناں نے اپنا بسیرا جیہڑا نا اپنے ڈیرے نوں بنایا وے۔ گھر جاندے نیں، لنگر پانی کھاندے نیں، آ کے آرام سکون نال ایتھے آرام کردے نیں۔ بڑے مزے والی جیہڑی زندگی اے نا، اوہ جناب ساڈے نا بزرگاں دی ڈیریاں دے اتے، کیونکہ ڈیریاں دے اتے جیہڑی اے نا امن سکون جیہڑا نا اوہ بڑا وے، تے بزرگاں دا دل جیہڑا نا ڈیریاں دے وچ ای ہوندا وے۔ ایہناں دی جان ہوندے نیں ڈیرے۔ ڈیرے توں بغیر جیہڑا نا سمجھدے نیں ساڈا وجود جیہڑا اے نا اوہ بالکل نہیں اے۔ ایہدے نال ای جی ساڈی اج دی ویڈیو ہو گئی اے مکمل۔ اگر ویڈیو لگے چنگی تے ویڈیو نوں اک لائک کر دینا، تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو، تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت پہنچدا رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔